بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت ہے۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم سید نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا بچڑا کرار داتے جایا بطول داغے نامنے دے نقشے والا جانی رسول داغے بچڑا کرار داتے جایا بطول داغے نامنے دے نقشے والا جانی رسول داغے نامنے دے نقشے والا جانی رسول داغے خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور ایتاں دی لوری دے میں جھولا جھولا بے زہرا ایتاں دی لوری دے میں جھولا جھولا بے زہرا دودھ بھی جنانو وضو کر کے پیلا میں زہرا ایتاں دی لوری دے میں
لکھا کتا شہزادیاں دی ماں دا انعام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا کربل دی گرمی کی میں نازک بدن نو ڈریا کربل دی گرمی کی میں نازک بدن نو ڈریا سر تے اٹھائے سارے ٹکڑے علام لکھا سر تے اٹھائے سارے ٹکڑے علام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور بھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے بھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے بھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے خون چ رنگین ہو گئے زیر زمین ہو گئے خون چ رنگین ہو گئے زیر زمین ہو گئے قاتل تے لام لکھا پورا انجام لکھا قاتل تے لام لکھا پورا انجام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور کٹ گئے 72 باہیں مایاں نا باغریاں کٹ گئے 72 باہیں مایاں نا باغریاں خیمے دے اندر رہیاں ایک جو زہرا جائیاں کٹ گئے 72 باہیں مایاں نا باغریاں خیمے دے اندر رہیاں ایک جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ایک جو زہرا جائیاں بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص اگیرت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ووٹ میرے دوستو بھائیو بزرگو گھروں کے اندر بیٹھ کے سننے والی عزت دلائے احترام دلائے اسلامی روحانی پردنشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بہت شکر ہے جس اللہ مالک نے دنیا کی بھیڑندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر وچ بیٹھ کے اپنے وقت نو قیمتی بناؤن دی توفیق نصیب فرمائے دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے اور میرے قبل میری جماعت دے مایا راز خطیب بلبل قرآن فاضل شریف بیان خطیب اسلام حضرت مولانا محمد بشیر احمد صاحب نے بڑا ہی جاندار شاندار اور مدلل خطاب فرمائے دعا ہے اللہ تعالیٰ انہاں دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے برادر مکرم حضرت مولانا محمد مشتاق احمد ٹوکر صاحب اللہ تعالیٰ انہاں دے علم و عمر اندر برکت فرمائے کہ اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے جی کہہ دعا آمین ماشاءاللہ بڑی مدد بھی انہوں نے کیا میں اپنا ٹائم انہوں نے دیتا ہے ورنہ مولوی تو ٹائم لب دینے ٹائم لبے سی اللہ نے دی محبت قبول فرمائے تو کہہ رہے سن بھی آپ جڑے راوی بندے ہیں بڑے ٹھڈے ہیں تو میرا ہاسا نکل کے میں کہا ڈوگرا تینوں ہاتھ جو نہیں لگیا اللہ نے دی محبت قبول فرمائے یہ اسی ٹھڈے کوئی نہیں پر تیری اسی بھرا اللہ تیری عمر برکت فرمائے توجہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے سینے پاک تے اللہ نے قرآن مجید کو نازل فرمایا
اور فرمایا کہ بے شک اس گل وچ شک کوئی نہیں کہ اللہ نے ارادہ کر لیا ہے اہل بیت دے کولوں غلطیاں نو گناہاں نو خطاواں نو دور کرن دا وَيُطَهِّرَكُمْ اللہ نے اہل بیت نو پاک کر دیتا ہے اللہ نے اہل بیت نو پاک کر دیتا ہے تطہیرا بالکل پاک صاف کر دیتا ہے بالکل پاک صاف کر دیتا ہے جڑا بندہ اہل بیت نال محبت نہیں کرتا ساڈا ایمان اور عقیدہ یہ ہے کہ وہ مسلمان ہو سکتا کچھ بولو مسلمان ہو سکتا ایماندار ہو سکتا مومن ہو سکتا مواحد ہو سکتا جڑا اہل بیت دا دشمن ہے وہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا دشمن ہے اور جڑا اہل بیت نال محبت کرتا ہے وہ میرے مصطفیٰ نال محبت کرتا ہے اور جڑا مصطفیٰ نال محبت کرتا ہے گویا وہ اللہ ذوالجلال نال محبت کرتا ہے کچھ ہی کہہ دو سبحان اللہ دعا کرو اللہ تعالیٰ سانو اہل بیت نال محبت کرنے والا بنائے اور اللہ اس اپنے گھروں تا قیامت آباد اور شاد فرمائے جنہاں نے کہ اللہ دا گھر بنایا یہ اندر حصہ پایا محنت کیتیاں کئی لوگ یہ گھر بنان والے ایتھے محنت کرن والے دنیا تو ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نور نور فرمائے جو موجود نے اللہ عمراں اندر برکت فرمائے تے اللہ مزید انہاں دا دل اپنے گھر وال موڑ دے تاکہ اللہ دا گھر ہمیشہ آباد اور شاد رہے اور میرے بڑے کی پیارے دوست عمر دے لحاظ نال میرے والد محترم تو دی عمر دے سن لیکن میرے بڑے بیلی سن رہ محمد جاوید صاحب اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے کچھ کہہ دیو آمین پھر کہہ دیو آمین بڑا مواحد بندہ بڑی محبت رکھن والا ایک مرتبہ نا کمالیے دے علاقے جو میرے فون آیا تے میرے کول ہی بیٹھے کہ وہ کہنے لگے جیسی بڑی ماری جماعتاں ساڈے کول تے نا گڈی دا خرچہ بھی نہیں ہونا تے تہاڈی مہربانی سانو ٹائم دے دیو تے میں کیا بھی چلو میں تانوں دسنا تے رہ صاحب چھوڑے سر رہ جوے صاحب میرے کہنے لگے یار کی کہندے میں وہ کہندے سی بڑے ماڑے ہاں تے ساڈے کول خرچہ کوئی نہیں آندا چل یار تیاری کر گڈی میں کروانا خرچہ اسی اپنے کول بھر کے جلسہ کر خرچہ اپنے کول کر کے جلسہ کرے ہونے ہیں اللہ تعالیٰ جتھے لیٹے دی انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے انسان ہون دے ناتے کمیاں کوتاہیاں غلطیاں ہر بندے چ نے اللہ انہاں دی کمزوریاں معاف فرمائے اللہ انہاں دی غلطیاں معاف فرمائے کچھ کہہ دو آمین توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیعت کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا میرے پیغمبر پہ محبت دینا پیار دینا ادب دینا احترام دینا درود پڑھنے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود بنے گا اللہ تعالیٰ تیری دنیا بھی سونی بنا دیں گے اللہ تعالیٰ تیری آخرت بھی سونی بنا دیں گے مولا کائنات فرماتے ہیں ان اللہ صلی اللہ کچھ بولو کی کہنا ہے صلی اللہ کہ محمد محمد بتاتا چلا جا اے ہوگی دسم سام گاندا چلا جا محمد محمد بتاتا چلا جا اے ہوگی دسم سام گاندا چلا
منکر ہے وہ حضور دا منکر ہے جڑا درود دا منکر ہے بولو کچھ بولو جڑا درود دا منکر ہے ہو تسی کیویں ڈرے ہو چکو جڑا درود دا منکر ہے ہو جڑا درود نال پیار کردا ہے ہو اللہ حضور نال پیار کرنے والا بنا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے یہ میرے پیغمبر ساری کائنات والا نے یہ سونے مصطفیٰ دے صحابہ بھی ساری کائنات والا یہ نبی پاک دے صحابہ ساری کائنات والا نے یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت ساری کائنات والا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر جناب حسن رضی اللہ تعالی عنہ دے نال بھی محبت کرتے ہیں جناب حسین رضی اللہ تعالی عنہ دے نال بھی محبت کرتے ہیں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی کے اندر میرے محبوب پیغمبر نماز ادا کر رہے ہیں حضرت حسن رضی اللہ تعالی عنہ بھی آ گئے ہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ بھی آ گئے ہیں جدوں میرے پیغمبر سجدے اندر چلے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم سجدے اندر نے حضرت حسن تے جناب حسین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کانڈ تے چڑھ کے بیٹھ گئے اپنے نانے پاک دی کانڈ تے چڑھ کے بیٹھ گئے نے میں صدقے جاواں قربان جاواں میرے مصطفیٰ نے کھچ کے تھلے نہیں اتاریا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جلدی سر نہیں اٹھایا بلکہ سونے مصطفیٰ نے اپنا سجدہ دراز کر لیا میرے پیغمبر نے اپنا سجدہ لمبا کر لیا حسن بھی نبی پاک دی کانڈ تے چڑھ کے مسکرا رہے ہیں حسین بھی نبی پاک دی کانڈ تے چڑھ کے مسکرا رہے ہیں بڑی دیر میرے پیغمبر نے سجدہ کیتا حسن تے حسین کانڈ اترے نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی نماز کو مکمل کیتے جب نبی پاک نے اپنی نماز کو مکمل کیتے حضرت حسن بھی مسجد نبوی اندر دوڑ پے نے حضرت حسین بھی مسجد نبوی اندر دوڑ پے نے میرے سونے مصطفیٰ اٹھے نے امام کائنات حسن تے حسین دے پیچھے پیچھے دوڑ پے نے اے اللہ دے کرم کرانے والے نوجوانوں اے تاکہ تو آنے والی معزز مہمانوں اللہ قدم قدم دے تو ہری حفاظت فرمائے ذرا تصورات دی دنیا اندر جانا وہ کتنا پیارا سما ہوئے گا وہ کتنا پیارا منظر ہوئے گا جدوں مسجد نبوی دی اندر جنت دے شہزادے دوڑنے ہون گے جدوں مسجد نبوی دی اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ دے تخت جگر دوڑنے ہون گے میرے مصطفیٰ نبیوں دے امام پیچھے پیچھے دوڑنے ہون گے نبی پاک کے جناب حسن نو پکڑ دینے ادھر میرے پیغمبر جناب حسین نو پکڑ دینے دونوں شہزادیاں نبی پاک نے پکڑے اپنی گود اندر بٹھایا وے آمینہ دے لال نے آسمان پر نگاہاں اٹھائیاں نے آقا فرماتے نے کہنا دے ربا میں اپنے نواسیاں دے نال پیار کرنا ماں اللہ سونیا میں اپنے نواسیاں دے نال پیار کرنا ماں کہنا دے ربا تو بھی میرے نواسیاں دے نال پیار فرما کہنا دے ربا جڑا بندہ رہتی دنیا تک میرے نواسیاں نال پیار کرے اللہ سونیا تو انہاں دے نال بھی پیار فرما رہتی دنیا تک جڑا بندہ بھی آلے اطاب نال پیار کردا وے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نال پیار کردا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال پیار کردا وے کہ آپ دے رب تو انہاں نال بھی پیار فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن کو اپنے کندھے تے اٹھائے حضرت حسین کو اپنے کندھے تے اٹھائے میرے پیغمبر مسجد نبوی تو باہر آ گئے نے سونے پیغمبر بازار اندر جا رہے نے سبحان اللہ وہ کتنا پیارا منظر ہوئے گا وہ کتنا پیارا سما ہوئے گا مدینے دے بازار ہون گے میرے پیغمبر ہون گے نبی پاک دے کندھیاں تے حسن تے حسین سوار ہون گے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی نظراں پہ گئیاں نے حضرت ابو بکر مسکرا پے نے آپ فرماتے نے سبحان اللہ حسن تے حسین دی سواری کیڑی سونی ہے حسن تے حسین دی سواری کیڑی سونی ہے امام کائنات نے سنیا آقا فرماتے نے ابو بکر اے ویکھنا نے حسن تے حسین دی سواری کیڑی سونی ہے اے نہیں ویکھدا حسن تے حسین آپ کیڑے سونے نے جویں سواری آلا وے ایویں حسن تے حسین بھی آلا جویں سواری آلا ایویں سوار بھی آلا نے سواری بھی آلہ سوار بھی حضرت جابر کہہ دو رضی اللہ ہو کچھ بولو رضی اللہ تعالیٰ حضرت جابر بیان کر دینے ایک دن میں نبی پاک نال کام پہ گیا
تے میں گیا مسجد نبی اندر، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا پتہ کیتا تے پتہ چلیا بھی محبوب اپنی بیٹی دے گھر گئے نے. کسے گئے نے؟ بولو کا بلا کسے گئے نے؟ اسی آکھنے ہاں بھی جدھر دھیاں دتیاں جان ادھر نہیں جائے گا، دھیاں دے گھر نہیں جائے گا. کیا نبی پاک سیدہ فاطمہ دے گھر نہیں سن جاندے؟ آپ جدو کسی جنگ تے جاندے سن اپنی بیٹی دے گھر وچوں ہو کے جاندے سن. جدو آپ واپس جنگ تو آندے سن سب تو پہلے فاطمہ دے گھر اندر جاندے سن رضی اللہ تعالی عنہا. سیدہ فاطمہ دے گھر اندر نے کسی نے دسیا نبی پاک ادھر گئے نے. حضرت جابر فرماندے میں بھی چلتا چلتا پیچھے تر گیا تے جدو میں نظر ماری نا دروازے چوں چیز جو میں نظر ماری تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بچیاں دے کھیڈن دی آواز آئی. جے میں ویکھیا تے سونے پیغمبر انج زمین تے نے آپ نے اپنے ہاتھ بھی رکھے نے اپنے گوڈے بھی رکھے نے. حضرت حسن تے جناب حسین آپ دی کانڈ تے سوار نے تے آپ گھر وچ نا کمرے وچ انج چکر لا رہے ہیں، آپ کمرے وچ چکر لگا رہے ہیں. تے حضرت جابر فرماندے نے میں محبت نال کہتا سبحان اللہ حسن تے حسین دی سواری کیڑی سونی ہے. محبوب نبی نے فرمایا جابر حسن بھی سونا ہے حسین بھی. بولو حسن بھی سونا ہے حسین بھی. اسی لیے کہ اللہ نے سواری دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے انتخاب فرما دیتا کہ تے ابو بکر دے کندھیاں تے میرے مصطفیٰ کہ تے سونے مصطفیٰ دے کندھیاں تے حسن تے حسین سوار رضی اللہ کہ حسن و حسین جنتی جنتی سارا گرانا. حسن و حسین جنتی جنتی سارا گرانا. حسن و حسین جنتی جنتی سارا گرانا. منکر آلے رسول دے منکر آلے رسول دے دوزخ دے وچ ہے جانا. حسن و حسین جنتی جنتی سارا گرانا. زہرا دی گودی اندر پرورش جنا میں پائی ہے درد دل دے جانی جانے ساری خدائی. زہرا دی گودی اندر پرورش جنا میں پائی ہے درد دل دے جانی جانے ساری خدائی. صدیق کی موت چایا صدیق کی موت چایا ویکھو سنا یارانا. حسن و حسین جنتی جنتی سارا گرانا. حسن و حسین کھیڈن آقا بنے سواری. حسن و حسین کھیڈن آقا بنے سواری. صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری. صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری. ہر ویلے پڑھدے رہندے ہر ویلے پڑھدے رہندے قرآن دا ترانہ. حسن و حسین جنتی جنتی سارا گرانا. حسن و حسین جنتی جنتی سارا گرانا. اللہ علیہ بیت نال محبت کرنے والا بڑھائے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا. حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی حسنین کریمہ نال پیار کرنے والے نے مولانا بشیر صاحب اللہ تعالی تہاڈا سفر اپنی بارگاہ اندر قبول فرمائے. اللہ تعالی قدم قدم تے تہاڈی حفاظت فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار حضرت ابو بکر صدیق واہ ابو بکر تیری عظمت دے کیا کہنے واہ ابو بکر تیری شان دے کیا کہنے. کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. ابو بکر صدیق جنہاں دا اٹھنا بھی اللہ جنہاں دا بیٹھنا بھی اللہ جنہاں دا چلنا بھی اللہ جنہاں دا ٹھہرنا بھی اللہ جنہاں دا بولنا بھی اللہ جنہاں دا خاموش رہنا بھی اللہ جنہاں دی عبادت بھی اللہ جنہاں دی ریاضت بھی اللہ جنہاں دا سجدہ بھی اللہ جنہاں دا قیام بھی اللہ جنہاں دا قیام بھی اللہ جنہاں دی مکی زندگی بھی اللہ جنہاں دی مدنی زندگی بھی اللہ صدیقات بھی اللہ صدیق دی صدیق کائنات بھی اللہ. حضرت
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت کے اندر عصر کی نماز پڑھائیے. حضرت علی المرتضی شیر خدا حیدر کرام نے پیچھے نماز پڑھی ہے. نماز پڑھان دے بعد ایسے کر کے مسجد نبی تو باہر آئے. حضرت ابو بکر جناب علی رضی اللہ تعالی عنہ بازار اندر بچے کھیل رہے ہیں. اتنا بچیاں دے اندر جناب حسن رضی اللہ تعالی عنہ بھی کھیل رہے ہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اٹھایا حضرت حسن کو اپنے کندھیاں پہ اٹھا دے. جناب ابو بکر فرماتے ہیں علی جی حسن تو اڈے ورگا تے نہیں ہے, حسن تو اڈے ورگا تے نہیں ہے. حضرت علی فرماتے ہیں پھر حسن کی نہ ور گئے. حضرت ابو بکر فرماتے ہیں علی جی حسن دے ہاتھ کی جنے جویں نبی پاک دے ہاتھ نے, حسن دا چہرہ تے نبی پاک دے چہرے ور گئے. حسن دی اکھاں تے نبی پاک دی اکھاں ور گئیاں نے, حسن دی ملیاں تے نبی پاک دی ملیاں ور گئیاں نے, حسن دی زلفاں تے نبی پاک دی زلفاں ور گئیاں نے, حسن دی ٹور تے نبی پاک دی ٹور ور گئی ہے, حسن دا بولنا تے نبی پاک دے بولنے جیسے. میں جڑی بات کرنا چاہنا ہوں صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین ہے. حضرت ابو بکر بھی اہل بیت نال پیار کرنے والے, حضرت عمر بھی اہل بیت نال پیار کرنے والے, حضرت عثمان بھی اہل بیت نال پیار کرنے والے, حضرت علی المرتضی شیر خدا حیدر کرام بھی سارے صحابہ نال پیار کرنے والے. اس لیے میں کہا کرنا نہ دیکھے جنگی اندر بڑے بال سونے, دیکھے جنگی اندر بڑے بال سونے, نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا. دیکھے جنگی اندر بڑے بال سونے, نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا. اسواری بنن جی دی نبی پاک میرے, اسواری بنن جی دی نبی پاک میرے, نہیں کوئی لال علی دے لال ورگا. کاری سونے تو سونا قرآن پڑھ دے, کاری سونے تو سونا قرآن پڑھ دے. انداز ملتا نہیں حسین دے انداز ورگا. شان مصطفیٰ, شان اہل بیت, قاری نام اللہ عثمانی صاحب. کاری سونے تو سونا قرآن پڑھ دے, انداز ملتا نہیں حسین دے انداز ورگا. 72 کٹ گئے شکوا نہ کرے حسین, 72 کٹ گئے شکوا نہ کرے حسین. صبر کوئی نہیں حسین دے نال ورگا. ہو کے شہید تے رتبہ بلند پایا, ہو کے شہید تے رتبہ بلند پایا. غازی کوئی نہیں حسین دی مثال ورگا. اہل بیت دی محبت دل وچ ہوئے تے بندہ پورے ایمان اور تقوی اور توحید والا ہوئے, اودی اے دنیا بھی کامیاب ہے. میدان معاشر بھی بولو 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 میدان معاشر بھی اللہ اہل بیت میں محبت کرنے والا بڑھا. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ جویں حضرت امام کائنات صلی اللہ علیہ وسلم حضرت حسن تے جناب حسین نال پیار کرتے سن, ایویں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال بھی پیار فرماندے سن. اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی میرے نبی پاک نال بڑا پیار کردیاں نے, میرے نبی پاک نال بڑی محبت کردیاں نے. اینوں کی نبی دی آباسی آؤ پھر تاکہ تو آنے والے معزز مہمان آؤ. میں جڑی بات بیان کرنا چاہنا ہوں, اسی آخری بیٹیاں کسی گھر اندر پیدا نہ ہوئیں, اسی آخری جی بیٹیاں پیدا ہو جائیں سارے واسطے مصیبت تے پریشانی دا باعث بن جاندیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نے اللہ نے نبی پاک دے گھر اندر بیٹیاں عطا کیتیاں نے. پتہ چل گیا بیٹیاں عطا کرنے والا بھی اللہ, پتر عطا کرنے والا بھی اللہ, رنگی بارش پانے والا بھی اللہ. جے نام دے تے پھر بھی اللہ, جے نام دے تے پھر بھی اللہ. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا مدینہ منورہ دے اندر نے میرے محبوب پیغمبر مقام احد اندر نے, نبی پاک دے صحابہ کرام بھی مقام احد اندر نے. کافراں دے نال مقابلہ ہویا وے, صحابہ کرام نے بڑی جرأت دے نال روکے. جدوں صحابہ کرام نے انہاں دا مقابلہ کیتا کافر نس گئے بھج گئے. صحابہ کرام مالے غنیمت جمع کر لگے نے, کافراں نے دوبارہ حملہ کر دتا وے. جدوں دوبارہ حملہ کیتے اچانک ایک طرح سخت حملہ کیتے, میرے پیغمبر دے 70 پھول قرما گئے, نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے نے. جدوں
دیتا گیا ہے، آپ شہید ہو گئے نے۔ جدو صحابہ کرام تک کے گل پہنچیے، پاس صحابہ کرام لڑن لگ گئے، انہاں کہ اللہ لڑ کے شہید ہو جاؤ، اسی جی کے کی کر لیں جے نبی پاک ہی نہیں رہے۔ پاس صحابہ کرام نے تلواراں سٹ دتیاں، اسی لڑ کے کی کرنا دے یہ سونے مصطفیٰ نہیں رہے۔ اے کوئی خبر مدینہ منورہ اندر پہنچی ہے، کسی نے آخیا نہیں فاطمہ خبر آئی ہے کہ تیرے بابا محمد نو شہید کر دیتا گیا ہے۔ اللہ دے گھر اندر آنے والے نوجوانوں، میں تیری بات بیان کرنا چاہنا وا، پتہ ہے نا تیاں کولو ماپیاں دے دکھ نہیں ویکھے جاندے، تیاں کولو ماپیاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں، بیٹیاں دی آندیاں کہ رات دے ربا ساڈی جان جاندی ہے تے چلی جاوے، پر ساڈے ماپیاں تے کوئی دکھ نہ آوے، ساڈے ماپیاں تے کوئی پریشانیاں نہ آوے، تیاں پردیس بیاد دیاں جاون، تیاں دور رہندیاں ہوون، جدوں ماپیاں دے علاقے وچ کوئی بندہ آ جائے، پتہ ہے نہ تیاں پہلے انہوں پانی نہیں پوچھدیاں، پہلے انہوں کھانا نہیں پوچھدیاں، بیٹیاں تے پوچھدیاں نے آنے والے آ پتہ دسنا میرے بابا دا کی حال ہے، میری امی جان دا کی حال ہے، میرے ماپیاں دا کی حال ہے۔ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دوڑ پئیاں نے، چادر کی دیت تے سیدہ فاطمہ نے اج کر کے مقام او اندر داخل ہوئیاں نے، سیدہ فاطمہ دی اکھاں برس رہیاں نے، حضرت علی کرمالہ شیر خدا حیدر کرام دی نظراں پہ گئیاں، علی فرماندے نے فاطمہ کدھر آئی ہے؟ سیدہ فاطمہ فرماندے نے علی جی مینوں پتہ چلے میرے بابا محمد نو شہید کر دیتا گیا ہے، علی میرے بابا دی خبر دے وہ، علی میرے بجام دا پتہ کرو۔ حضرت علی فرماندے نے فاطمہ اجے تک نبی پاک دی کوئی خبر نہیں ہے۔ سیدہ فاطمہ فرماندی نے علی آؤ نا میرے بابا نو تلاش کریے۔ سیدہ فاطمہ بھی تلاش کر رہی ہیں، حضرت علی بھی تلاش کر رہے ہیں، چلدیاں سیدہ فاطمہ دی نظراں پہ گئیاں، نبی پاک گھاٹی اندر نے، فاطمہ دوڑ کے میرے مصطفیٰ دے قریب پہنچیاں نے، اج کر کے نبی پاک نو اپنی باواں اندر لے لے، سیدہ فاطمہ دی اکھاں برس گئیاں، آپ فرماندیاں نے خیر ہوے میرے بابا دی خیر ہوے، خیر ہوے میرے ابا جان دی خیر ہوے، میرے بابا تے کوئی دکھ نہ آوے، میرے ابا جان تے کوئی پریشانیاں نہ آوے۔ آپ فرماندی نے علی جلدی آؤ، میرے بابا محمد صلی اللہ علیہ وسلم نظر آ گئے ہیں۔ سیدہ فاطمہ اپنے سر دے دوپٹے دے نال میرے پیغمبر دے چہرے تو خون صاف کر رہی ہیں، مگر نبی پاک دا خون نہیں رک رہا۔ آپ فرماندی نے علی جلدی جاؤ، مسکی دا پانی دا لے کے آؤ۔ حضرت علی پانی لے کے آئے نے، سیدہ فاطمہ فرماندی نے بابا جی حوصلہ رکھنا، ابا جی حوصلہ رکھنا، اللہ خیر کرے گا۔ پتہ ہے نا دھیاں دے ماپیاں نو حوصلے دیندیاں نے، آپ بھاویں دکھی ہوئے اپنے دکھ اپنے ماپیاں نو نہیں سناندیاں، اپنی پریشانیاں اپنی ابا جان نو نہیں سناندیاں، کتے میرا باپ دکھی نہ ہو جاوے، کتے میری ماں پریشان نہ ہو جاوے، گھر اندر بھاویں کھانا نہ ملدا ہوے، جدوں ماپیاں نو ملن جاندیاں نے چنگے کپڑے پا کے جاندیاں نے، میرے ماپیاں نو میرے دکھ دا پتہ نہ چلے، میرے ماپیاں نو میری پریشانیاں دا پتہ نہ چلے۔ نوجوانوں توجہ کرنا، سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا عرض کرتی نے بابا جی حوصلہ رکھنا، ابا جی حوصلہ رکھنا، اللہ خیر کرے گا۔ حضرت علی پانی لے کے آئے نے، سیدہ فاطمہ میرے پیغمبر دیاں زلفاں اندر ہاتھ پھیر رہیاں نے، علی نبی پاک دے سر اندر پانی ملا رہے نے، مگر میرے مصطفیٰ دا خون نہیں رک رہا۔ فاطمہ دیاں کھنجاں سجاری نے، عرض کرتی نے علی جی بس کر دے وہ، بس کر دے وہ، میرے بابا دا خون نہیں رک رہا۔ سیدہ فاطمہ نے پرانا ٹاٹ اٹھایا، اس ٹاٹ نو جلا دیتا، ایدی راکھ بنا کے نبی پاک دے زخماں اندر لگا دیتی۔ میں آکھنا ماشاءاللہ کسے تے کوئی ہوئے اللہ پتر دے وے تے رب دی نعمت ہے، اللہ دی دے وے تے رب دی رحمت ہے۔ سیدہ فاطمہ کہتی نے بابا جی حوصلہ رکھو، اللہ خیر کرے گا۔ جدوں میرے پیغمبر دا خون رک گیا، آقا فرماندے نے فاطمہ
میں کلیاں نہیں جانا، میں پریشان ہوا کہ میرے بابا دا چہرہ زخمی ہے۔ بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے، بولو بیٹیاں رب دی، کہ بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں، آکھے نبی ربانا، دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا۔ بیٹیاں رب دی رحمت ہوندیاں، آکھے نبی ربانا، دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا۔ تے بیٹی جس گھر پیدا ہوئے مومن خوشیاں کر دے، بیٹی چامن سینے لاوے کلمہ حق دا پڑھ دے، تے ٹرن پھرن دے جد قابل ہوئے، ٹرن پھرن دے جد قابل ہوئے، ماں انگلی نال لگاوے، بیڑے اندر چلنا سکھاوے، مٹھڑے گیت گاوے، تے بابل آوے سینے لاوے، بابل آوے سینے لاوے، صدقے باری جاوے، باغات لے جاوے سیر کراوے، کھلونے لے کے آوے، بابل آوے سینے لاوے، صدقے باری جاوے، باغات لے جاوے سیر کراوے، کھلونے لے کے آوے، تے نازاں نخریاں نال ہے پالی، نازاں نخریاں نال ہے پالی، بڑے نے لاڈ کرائے، بابل دے گھر جوانی آئی، لے گئے یار برائے، اب رخصت ہومن لگی بیٹی، تے ہنجو سب دیاں آیاں، اے جنہ بھی لاڈ لڈا دو لوگو، تیاں تن پر آیاں، اب رخصت ہومن لگی بیٹی، ہنجو سب دیاں آیاں، اے جنہ بھی لاڈ لڈا لو لوگو، تیاں تن پر آیاں، تے ماپے رخصت کر کے مڑ دے، ماپے رخصت کر کے مڑ دے، تے پردے ٹھڈیاں آئیں، شالا بیٹیاں سکھی وسیں، اے ہو کرن دعائیں۔ ماں باپ تے ہر وقت قدم قدم تے دھیاں واسطے دعاواں ہی کر دے۔ نبی پاک فرماندے نے فاطمہ اللہ تینوں آباد رکھے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آخری باتاں میں تیری بات کرنا چاہنا ہوں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر جناب حسن تے جناب حسین نال پیار کرتے ہیں، سیدہ فاطمہ نال پیار کرتے ہیں، اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کرتیاں نے، میرے محبوب پیغمبر نال محبت کرتیاں نے۔ نوجوانوں، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے نام سے حضرت حسن تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ نبی پاک کو خطبہ ارشاد فرما رہے ہیں، حسنین کریمین بازار اندر آ رہے ہیں، لمبیاں قمیضاں پہنیاں نے، حضرت حسن بھی زمین تے گردے نے، حضرت حسین بھی زمین تے گردے نے، میرے محبوب پیغمبر نے خطبہ روک دیتا ہے، نبی پاک نے خطبہ روک دیتا ہے۔ اگر میرے مصطفیٰ چاہتے آپ فرماتے ہیں ابو بکر جا میرے نواسیوں لے کے آؤ، عمر تسی جاؤ میرے نواسیوں لے کے آؤ، عثمان تسی جاؤ میرے نواسیوں لے کے آؤ، علی جی جلدی جاؤ تیرے بیٹے کے دینے، حسن تے حسین لے کے آؤ، کہ نہیں میرے پیغمبر نے نہیں کیتا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے میرے مصطفیٰ نے خطبہ روک دیتا ہے، امام کائنات نے منبر چھوڑیا، نبی پاک کہنے حضرت حسن بھی پکڑیا جناب حسین بھی پکڑیا، کھڑاندیاں لے آئے مسجد نبی دی اندر ممبر رسول دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے ہیں باقی اللہ نے سچ فرمایا ہے، انما اموالکم و اولادکم فتنہ، مال تے اولاد بہت بڑی آزمائش ہے، مال تے اولاد بہت بڑی آزمائش ہے۔ آج میرے نواز سے میرے تو ڈگ دے ہیں برداشت نہیں ہوئے، نوجوانوں بچے
لالچیاں نو بھی بڑے پیارے ہوندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا فرماندے نے آج میرے نواسے میرے تو ڈگرے برداشت نہیں ہوئے اے نوجوانوں جب نبی پاک صحابہ کرام آج جناب نا حضرت علی المرتضی شریف خدا حیدر قرار حسن بن حسین نال پیار کرتے سن سانو بھی حسین کریم نال پیار کرنا چاہیے سیدہ فاطمہ نال پیار کرنا چاہیے پیار تے محبت دے نو کیا جاندا ہے جویں حضرت حسن تے جناب حسین پانچ نمازاں پڑھتے سن کنیاں بولو کنیاں تین پڑھتے سن کہ پانچ ظہرین مغربین ظہرین مغربین نہیں فجر علیحدہ ظہر علیحدہ عصر علیحدہ مغرب علیحدہ عشاء بولو عشاء یہ کون پڑھتے سن جناب حسن و جناب حضرت علی سیدہ فاطمہ اہل بیت کے نمازاں علیحدہ علیحدہ پڑھتے سن جڑا اہل بیت نال محبت کردا وہ بھی اپنی نمازاں درست کرے حسن تے حسین نے ظہرین مغربین نہیں فجر ظہر عصر مغرب عشاء الگ الگ پڑھیاں نے پھر سانوں بھی انہاں دی محبت اندر نمازاں الگ الگ پڑھنی چاہیے حسن تے حسین جس قرآن دے قاری سن وہ قرآن دے کنے پارے سن بولو کنے سن جڑا کہ 40 سن یہ مطلب اہل بیت نال پیار ہے جڑا کہ 35 سن پتہ چلے اہل بیت نال پیار ہے اہل بیت نال پیار ہے تے پھر وہ قرآن پڑھو جڑا جناب حسن نے پڑھیا جناب بولو جناب حسن نے پڑھیا جناب حضرت حسن تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا کرانا با پردہ سی کرانا با پردہ سی کرانا بولو با پردہ سی بے پردہ نہیں با پردہ سی یہ اہل بیت نال محبت دے اپنے گھرانے نوں با پردہ بناؤ بیٹیاں نوں پردے دا حکم دیو گھر والیاں نوں پردے دا حکم دیو کیونکہ اہل بیت نال محبت دا ثبوت ہی ہے کہ انہاں دے نقش قدم تے چلے آ جائے انہاں دے طریقے تے چلے آ جائے کہ میں اہل بیت نالو کر میں نوکر ماں صحابہ دا جی کہتے سبحان اللہ ٹینشن نہ لو کھانا آ گیا ہے پریشان نہ ہو تھوڑی ضیافت ہو رہی ہے تھوڑی ضیافت ہونی انشاءاللہ تے کھانا کھا کے جانا کیوں بھی کھانا اور بولو کھانا کہ نہیں ہاں کھا کے جانا بھی خصوصی تھوڑے لیے بنے کھانا ہے نا کوئی کھانا ہے تے جتیاں اپنیاں کھانی ہیں اے خیال رکھیا جتیاں اپنیاں پانیاں نے کھانا ہے تو کھانا ہے میں اہل بیت دانو کر میں نوکر خاں صحابہ دا میں اہل بیت دانو کر میں نوکر خاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانو کر میں نوکر خاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا میرے دل وچ محبت کے محمد دے گرانے دی گراں میں ساری عمراں نوکری اس آشیانے دی میرے دل وچ محبت کے محمد دے گرانے دی گراں میں ساری عمراں نوکری اس آشیانے دی علی حسنین تے زہراء علی حسنین تے زہراء اے ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہراء اے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں نوکر خاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سین صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سین
عقیدہ ہے مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہے مسلمان دا واحد جو سنائے اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے اہل بیت نال اللہ سچی محبت